ایتھے اک گل یاد آ گئی کہ نبی صلی اللہ علیہ وسلم دے زمانے دی بات اے، حضور پاک دے زمانے دی بات اے کہ اک صحابی سن، اوہناں اپنی بیوی کولوں ستیاں ستیاں پانی منگیا۔ اوہناں آکھیا، "مینوں پانی پیا۔" اوہ میاں بیوی دا آپس دے وچ بڑا پیار سی، بہت ہی زیادہ پیار سی۔ اوہناں ستیاں ستیاں پانی منگیا تے بیوی سرہانے پانی لے کے تے کھلوتی رہی۔ رات دا کافی نا ٹائم گزر گیا، پچھلا ٹائم ہو گیا تے اوہناں دی اکھ کھلی تے اوہناں ویکھیا کہ سرہانے پانی لے کے بیگم کھلوتی۔ اوہنوں پچھیا کہ کیہڑے ویلے دی توں کھلوتی ایں؟ تے اوہناں آکھیا بھئی مینوں تے تساں رات دے پہلے ویلے پانی منگیا سی تے اوس ویلے دی لے کے کھلوتی آں، تے جگایا نہیں بھئی نیند چ خلل نہ آوے، نیند تہاڈی ڈسٹرب نہ ہووو۔ اوہناں آکھیا، توں ایڈی فرمانبردار ایں میری، توں منگ میرے کولوں، کوئی تحفہ منگ، کوئی چیز منگ، توں جو منگیں گی میں تینوں دے دیاں گا۔ بالکل۔ اوہ بیوی آکھن لگی بھئی میرے نال وعدہ کرو، جو میں منگاں گی تسی مینوں دے دیو گے؟ اوہ آکھن لگے، توں جو منگیں گی نا، خوش ہوئے نا۔ ہاں، بالکل، کوئی جو منگے۔ راضی ہو کے نا۔ بالکل۔ آکھیا، توں جو منگیں گی تے میں تینوں اوہ دے دیاں گا، میرا تیرا وعدہ رہیا۔ اچھا، ہن وعدہ کر لیا، بیوی نے آکھیا بھئی مینوں نا تسی انج کرو، طلاق۔ طلاق دے۔ پریشان ہو گئے، بڑے پریشان ہو گئے کہ مطلب بیوی نال پیار وی بے بہا اے، ایہنے مطلب طلاق منگ لئی تے وعدہ وی میں کیتا اے۔ وعدہ وی کیتا۔ خیر، آکھن لگے، اسی اس طرح کرنے آں بھئی ایہہ فیصلہ نا اسی حضور کول لے جانے آں۔ چلو، دن چڑھیا، دوویں میاں بیوی ٹر پئے حضور دی بارگاہ دے وچ کہ اسی اوہناں کول جانے آں تے جا کے اوہناں نوں ماجرا سنانے آں کہ انج انج مطلب گل ہوئی اے۔ تے میں آکھیا سی بھئی جو منگیں گی میں تینوں اوہ دے دیاں گا، تے ایہنے میرے کولوں طلاق منگ لئی اے۔ تے ایہہ ہن چلو خیر، دوویں میاں بیوی جا رہے نیں تے راستے دے وچ جاندیاں نا اوہ صحابی نوں ٹھیڈا لگا۔ اچھا۔ پیر توں خون نکلیا۔ واہ۔ بیگم آکھن لگی، "آ جاؤ پچھاں ٹر چلیے، گھر چلیے۔" اوہ آکھن لگی، "چلو گھر تے ٹر چلنے آں، پر پچھاں جان دی ہن کی وجہ؟ توں تے طلاق منگی سی۔" تے اوہ آکھن لگی، "نہیں، کم ہو گیا۔" ہاں جی۔ چلو خیر، واپس گئے نا، اوہناں پچھیا تے بیوی دسیا کہ میں طلاق دا مطالبہ اس واسطے تہاڈے کولوں کیتا سی بھئی اینا عرصہ ہو گیا ساڈی شادی نوں، اج تک تہانوں نہ بخار چڑھیا اے، نہ کوئی تکلیف آئی اے، نہ کوئی ازمائش آئی اے، تے مینوں انج لگیا کہ تہاڈے تے اللہ ناراض اے۔ ناراض۔ تاں تہاڈے تے کدی ازمائش نہیں آئی، تہانوں تتی وا نہیں لگی، کدی بخار نہیں چڑھیا، کدی تہانوں کوئی پریشانی نہیں آئی۔ ایہہ لوک آہندے نا کہ مطلب سانوں کدی پریشانی نہیں آئی، سانوں کدی دکھ نہیں آیا۔ جاں جیہڑے لوک پریشان نیں، اوہ آہندے نیں دنیا دے دکھی اسی آں، دعاواں بڑیاں کرنے آں، دعاواں قبول نہیں ہوندیاں یا ایہہ اوہ فلاں فلاں۔ ایہناں چیزاں دا بڑا اجر اے۔ بالکل۔ جی۔ بہت زیادہ اجر اے کہ اگر تہانوں ازمائش نہیں آندی، تہاڈے تے بیماری نہیں آندی، تہانوں کوئی دکھ پریشانی نہیں، تے تسی سمجھو کہ اللہ پاک دی ذات ناراض اے۔ اللہ اپنے بندیاں نوں ازماندا اے۔ ازماندا۔